وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا، اور فیصلہ کر لیا تیرے رب نے، حکم دے دیتا ہے تیرے رب نے، اللہ تعبدوا الا ایاہ، کہ تو عبادت کرنی ہے خاص میری، وَبِالْوَالِدَيْنِ احسانا، تے والدین دے نال تو نیکی کرنی ہے، والدین دا ادب کرنا ہے، احترام کرنا ہے۔ پہلے رب نے اپنی عبادت دا حکم دیتا ہے، بعد نال ہی والدین دی خدمت دا حکم دیتا ہے۔ اللہ نے اپنی عبادت دے نال والدین دی خدمت نو اٹیچ کر دیتا ہے۔ ایک مقام تے نہیں، قرآن دے اندر 5 مقام ایسے نے جتھے اللہ نے اپنی عبادت دے نال والدین دی خدمت نو اٹیچ کیتا ہے۔ میری عبادت تو کیوں کرنی ہے؟ میرے جیسا کائنات چ داتا نہیں، تے ماپیاں دی خدمت تو تاں کرنی ہے انہاں جیسا کائنات چ ناتا نہیں۔ سمجھ آؤں ڈئی جے کوئی نہ بول دے نہیں، پھر کو ہوں ہاں کرو پتہ لگے کہ جاگ دے۔ پوری دنیا دے داتے مل جان لوکاں دے، ساڈا ہی کوئی ہے، لوکاں دے داتے سارے مل جان تے عرش والے داتا دا مقابلہ نہیں کر سکتے، تے دنیا دے سارے تیرے ناتے مل جان تے تیرے ماں باپ دے ناتے دا مقابلہ نہیں کر سکتے۔ اور اللہ نے بات کہی ہے کہ وَبِالْوَالِدَيْنِ احسانا اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما، دوہاں دے وچوں ایک بڑھاپے نو پہنچ جائے یا دوویں بڈھے ہو جان، فلا تقل لہما اف، انہاں نو اف بھی نہیں کہنا۔ عربی زبان دے اندر سب تو گھٹیا لفظ جڑا وہ لفظ اف ہے، اس تو گھٹیا لفظ کوئی نہیں۔ تے اللہ نے کہا ماں باپ دے سامنے کھڑا ہو کے انہاں نو اف بھی نہیں کہنا، ولا تنہرہما، تے انہاں نو ڈانٹنا بھی نہیں۔ ڈانٹی دا تے چھوٹے نو، اے ماں باپ تے وڈے نے، یہ قرآن نے کیوں کہا بھی انہاں نو ڈانٹنا نہیں؟ اس وجہ تو کیا کہ جدو ماں باپ بندہ بڑھا ہو جائے نا، او دیاں عادتاں بچیاں والیاں ہو جاندیاں۔ جدو تو بچہ سہ نا، ادو تیرے ماں باپ نے تیریاں عادتاں دی وجہ تو تینوں ڈانٹیا نہیں، ہونے ماں باپ بڑھے ہو گئے نے، اے بیچارے بچے ہو گئے نے، تے بابے کو بعد ویلے کو گل ایسی نکل آئے تے یہ نہیں کہنا ابا تینوں عقل کو نہیں تے بولنا کیوں ہے؟ تینوں جو نہیں بولن دی اجازت ہے، وچ بول رہی ہے۔ کدی ماں نو آنا ماں تینوں عقل نہیں ہے، جنہ تینوں عقل دیتی ہے انہاں نو ہن عقل ہی کوئی نہیں، جنہ تینوں بولنا سکھایا انہاں نو بولن دی اجازت ہی کوئی نہیں، بول دے نہیں۔ جنہ تینوں لکمے دے دے کے جوان کیتا ہے پالے ہے، انہاں نو سنانا ہے تھانوں عقل کوئی نہیں۔ زمین تی دھرتی تے سب تو بڑا گناہ جڑا وہ شرک ہے، تے مشرک نو کدی اللہ نے جنت نہیں دینی۔ شرک تو بعد زمین تی دھرتی تے سب تو بڑا گناہ والدین دی نافرمانی ہے، والدین دا نافرمان بھی کدی جنت نہیں جائے گا۔